تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، واجب الاحترام حاضرین مجلس، زیوکار سامعین، خالق کائنات تو زندہ و سلامت رکھے، صدقہ محمد و آل محمد دا مولا تسا سب کو اس تو زیادہ عزتاں اور ترقیاں عطا فرماوے۔ ذکر محمد و آل محمد چاہیو دعا پیا منگنا اٹھی ہو تو جھولیاں بھر کے اٹھی ہو۔ اے سخی و لسخی آدھا دروازہ ہے، اس تو خالی کوئی نہیں گیا۔ کنجوس ازل تو کنجوس ہوندا ہے، معصوم ازل تو معصوم ہوندا ہے۔ غور ہے، کنجوس ازل تو کنجوس ہوندا ہے، معصوم ازل تو معصوم ہوندا ہے۔ علی دے دشمن دے سنگ نہیں ہوندے، او عادتاں تو معلوم ہوندا ہے۔ بولو تو صحیح میرے نال، دیوار والے سارے نوجوان تے سارے آسرے دے کنجوس ازل تو کنجوس ہوندا ہے، معصوم ازل تو معصوم ہوندا ہے۔ علی دے دشمن دے سنگ نہیں ہوندے، عادتاں تو معلوم ہوندا ہے۔ ایک مل کے صلوات پڑھو محمد و آل محمد دی ذات تے، جتنے موالی حلالی بیٹھے ہو۔ کیسے کہوں کہ اس ذکر سے عزت نہیں ملی، بیٹھے ہو کوئی سننے والے؟ کیسے کہوں کہ اس ذکر سے عزت نہیں ملی اور مجھ کو دین و دنیا کی دولت نہیں ملی؟ کم پڑ گئی نمازیں تو کہہ دوں گا حشر میں، مجھ کو علی کے ذکر سے فرصت نہیں ملی۔ اللہ تعالیٰ کو سلامت رکھے۔ جینے رہو، میرے جسم وچ جے تائیں سارا سی، ہر ساہ وچ نجف دا شارا سی۔ بیٹھے ہو گئے سننے والے؟ میرے جسم وچ جے تائیں سارا سی، ہر ساہ وچ نجف دا شارا سی۔ ایویں سمجھ سی رات دی پل تے وی، جے کو شاہ مل سی او کو راہ مل سی۔ بیٹھے ہو گئے سننے والے؟ اللہ تعالیٰ کو سلامت رکھے۔ اے تہاڈی چپ دیکھ کے ایک تبیہ سننا سنوے نا دعا کو۔ علی کا ذکر سنو، مجھ سے میرا ارادہ ہے۔ علی کا ذکر سنو، مجھ سے میرا ارادہ ہے۔ میں دوں گا خلد علی کا، یہ ہم سے وعدہ ہے۔ میں دوں گا خلد علی کا، یہ ہم سے وعدہ ہے۔ علی کے نعرے سے جس کو بخار ہو جائے، اسے سمجھنا کہ یہی حرام زادہ ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات و سلام
اشرف الانبياء والمرسلين صلوات ادو کے واسطے ادو کے واسطے پیدا زوال کرتے ہیں لوگا دن شیعہ ماتم کرے دن شیعہ مجلسہ سن دن شیعہ لنگر کھان دن شیعہ بازاریں چاوے دن یہ سارے اوبجیکشن ہیں نا شیعہ تے انہ سارے اندر کٹھا جواب کیے رہے ہیں ادو کے واسطے پیدا زوال کرتے ہیں ملنگ علی کے ہمیشہ کمال کرتے ہیں عرض کریے کبھی علی علی کرنے سے رک نہیں سکتے حلال زادے ہیں لنگر حلال کرتے مل کے حیدری کتنا سونا جواب ہے بولو تو صحیح میرے نال یا علی یا علی جوڑی جیوی علی نبیاں دا امام علی ولیاں دا امام علی دے بچڑے علی علی دے بچڑے محمد اے سارے علی ہیں اے سارے بولو نا ایک بارواں علی ہے جدی انتظار ہے اونی شان چروائی سنواوا تیری آمد ہی تیری آمد ہی دو عالم پہ عنایت ہوگی تیرے چہرے کی جھلک میری عبادت ہوگی عرض کرے تیرے ایک آنے سے دو کام بنیں گے میرے تیرا دیدار محمد کی زیارت ہوگی مل کے نعرے حیدری بڑی مہربانی آؤ جی زندہ و سلامت رہو برکلو دوترے قصیدے سنو تاکہ تسا کافی دیر کی انتظار چ بیٹھے ہو میں ہن گلاں کراں مزید ربائیاں پڑھدا رہاں تہاڈا سارا ہن دا ساتھ نہیں نہ نہیں اسا کٹھا نہیں بنا اے گل ہے نا دادی میں تو پڑھتا اور مختلف انداز وچ کوشش کرساں پوری کوالٹی نال پوری کوانٹٹی نال تو کو ذکر امام حسین علیہ السلام سنواواں کہ اے عبادت نیک راتی ہیں اج دی مجلس اور اس محرم دی پہلی مجلس گکھڑ وچ ابتدا کرنی ہے غازی سرکار دے قصیدے تو تساں بڑا سونا سنن والے لوگ ہو اللہ تعالیٰ تو سلامت رکھے مولا تہاڈی عبادت منظور فرماوے مرید ہو میرے مولا غازی دے کہ او غازی ہے جیڑا تسی منت منو تے منت پوری کرے دیا دیر نہیں کرے گا اے او عباس ہے ایکو ساڑے علاقے جادن ترکھا پی مختلف زمانے علاقے دیا زمانہ ہے نا اسا سرے دیا ترکھا پی ساڑے علاقے چند علاقے دے لوگ جلدی منت پوری کرن والا عباس سفین دے ترے سے شیر سنواں تاکہ جنگ سفین دے غازی سرکار دے تے پانچ نعرے سن لے پہلا نعرہ ہے دری دوسرا نعرہ ہے دری تیسرا نعرہ ہے دری چوتھا نعرہ ہے دری
پانچ نعرے علی دے نام دے تے پانچ ختم قرآن دے دکھڑا لے ہوں اللہ پیری ایسا عطا کر دیتا ہے جینا نا چاہو تے قرآن مکوے دے علی دا لالے نام عباس یکم ربیع الاول دی سویرے تے ہویا کیا ہے جنگ سفینے گھوڑے دی زینے غازی سوار ہو گیا بیٹھے ہو کو سنن والے غازی دے مرید سفین دا قصیدہ الاول سینتی ہجری دریائے دجلہ دے دو کنارے بیٹھے ہو کو سنن والے تاریخی حوالے نال کھبے کنارے تے 1,48,000 دا لشکر سجے کنارے تے 25,000 فرزندان توحید دا لشکر جنہاں دا کمانڈر عمران دا بچڑا علی اے او جنگے جنہ وچ 11 پتر علی دے لڑن بارواں علی آپ 11 علی دے بچڑے بارواں علی آپ 11 علی دے بچڑے بارواں علی آپ ویکھے میرے پاسے جنگ سفینے گھوڑے دے زینے غازی سوار ہو گیا جنگ سفینے 11 علی دے بچڑے سوار ہو گیا ہاشمی کٹھے ویکھ کے کبدی پئی زمین نہیں انج نہیں مل گئے حیدری تھوڑی زندگی ہوئے یارہ علی دے بچڑے بارواں علی آپ غازی سوار ہو گیا غازی سوار ہو گیا جنگ سفینے گھوڑے دے زینے غازی سوار ہو گیا بارہ ہاشمی کٹھے ویکھ کے کمدے پے زمینے آدے ہن لئی بچنا دشوار ہو گیا تھوڑی زندگی ہوئے بچنا دشوار ہو گیا مولا فرمے دل میرا دل ہے میرے پتروں چوں کوئی جنگ دی ابتدا کرے حسن دے بابا میں ونجا حسن تے نہیں ونجنا حسین دے بابا میں ونجا تین ونجنا دعا پترا کو علی سر کیا دے میرے قریب آو روز موبائل تسا محمد دے پترو میں تا اپنے دی گل کیتی ہے تہاڈی زندگی ہوئے میں اپنے دی گل کیتی ہے حسن دے بابا میں ونجا نہیں تین ونجنا حنفیا دے بابا میں ونجا تین ونجنا اون تین ونجنا اچانک میرے مولا دی دید پئی ہے مولا فرمے دل میرا دل ہے غازی جنگ دے بدردا کر آکھے غازی ہے بابا میں کو آج دعا کر میرا دل ہے غازی جنگ دے بدردا کر شیر سنے شیر آکھے غازی ہے بابا میں کو آج دعا کر
آکھ زلائی لکھو اور کے پاسے نہ جا کٹ کٹ کے میں سٹے سا بس تو سا ہے گن دیا اج کہر بڑ خدا دا جگ کیتے مرتضا دا غازی تیار ہو گیا بڑی مہربانی غازی تیار ہو گیا غازی تیار ہو گیا مولا فرمیندن جلدی کرو میرے لائے ایک بچڑے غازی دی تیاری کراؤ عباس دی عظمت دا شیر سنوا وا عباس کیڑا سونا ہا حسن زیرہ پوائی حسین خود پوائی حنفیہ نالین چائی عباس دی عظمت ہن ویکھے میرے پاس کم سنی وچ غازی پیو دے وردی پائی اے دا سونا میرا مولا پوری آئی اللہ جانے تھوڑا خیال کیڑے پاسے تھوڑی زندگی آئے یارہ سال دا غازی یارہ سال دا عباس تاریخ دی عباس یارہ سال دا گھوڑے تے بیٹھے زمین قدم چوم دی رہی ایڑا سونا غازی ہے ویکھے میرے پاس کم سنی وچ غازی پیادے ورد پائے ایڑا سونا میرا مولا پوری آئے دشمن علی دے سارے تی پریشان گئے توجہ خود علی نوہ دا دیدار ہو گیا تھوڑی زندگی ہوئے ابن شاشا ابن شاشا تاریخ نال یہ بڑا لمبا چوڑا کافر ایڈا دا ہزار نال کلا لڑدا میں اکثر آدھا ہوں بڑا چول کافر اس آکھیا میں یارہ سال دے بچے نال نہیں لڑدا میری بےزتی ہے میں تو ڈاڈا ہزار نال کلا لڑنا میں یارہ سال دے غازی نال میں نہیں لڑدا میں ایدے کیتے سات پتر منگوائے پہلے میرے سات بچڑیاں نال لڑے والا میرے نال لڑے پہلے میری واری واری میرے سات پتراں نال لڑے میرے نال لڑے میں میرے نال بعد وچ لڑے میں نہیں لڑدا میری بےزتی ہے غازی کو جلال آیا ہے عباس گھوڑے تے سوار ہے علی دے پتر کو جلال آیا ہے مولا فرمے دل میرے کیتے جے تو بچڑے سات منگا ہے اللہ تعالیٰ نے بھی تو زخ سات بنائے یہ اور تسی پیو پترہ نہ انجام دیکھ رہے اس لیکن نہ پہلے میرے پترہ نہ لڑے والا میرے نہ لڑے پیو پترہ نہ انجام غالی پر میں لل میرے کیتے جہت بچڑے ساتھ منگا ہے اللہ تعالیٰ نے وہ دو زخ ساتھ بڑھائے سر تیرے بچڑے آدھے ہون میں کہتا کلا بچڑے بھی مرا کے غازی دے ساویا کے آپ بھی فدار ہو گئے مل گئے نعرہ حیدری اچھا دوسرا نشانیاں میں دسنا کہ جنتی کون کون ہے لاکرہ قصیدے لکھے ان پکا لانتی ہے ایک ذاکر قصیدہ لکھیا سمجھو او دوزخی نہ میں دوزخیاں دے نا چاہنے نہ میں لانتیاں دے نا چاہنے میں جنتیاں دے نا چاہنے کہ جنتی کون ہیں دو ترے نشانیاں جنتی دیا سنوامنی ہیں کہ جنتی کون کون ہیں مل کے تُسا جنتی بیٹھے ہو نعرہ حیدری
पक्का जल्लती है पक्का जल्लती है पक्का जल्लते है पक्का जन्नते है पक्का जन्नते है पक्का जन्नते है पक्का जन्नते हलाली बवाली होशियार रहे जन्नते है पक्का जन्नते है पक्का शेर मेरे दी है एक लाइन एक एक लफ्ज से गौर करें अपने मकसद तू खाली ना होसी जन्नते है पक्का जन्नते है पक्का जन्नते है पक्का जन्नते आदा पिया है कादे पन वक्त दा नमाजी सहरा को करके राजी पक्का ओ जन्नती है हैदरी बंदा नमाजी होए ते मेरी सैन राजी होए वल कहंदी जुरा ते जो जन्नत च रोके दूजी निशानी न सावा जंती दी पक्का जन्नती है पक्का जन्नते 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 मजलस दव तो आवे लंगर हुसैन खावे नारे अली दे लावे पक्का जन्नती है मिल गया नारा हैदरी लगता था कोई निशानी नहीं चंगी लगी अच्छा ये निशानी सुनो ये ओ निशानी है जो इस निशानी ते मुर्दे ही बोल पाऊंगे निशानी ऐसी है जल्दी दी निशानी लेकिन नमाज शर्त वे के मेरे पास है सुन जल्दी दी निशानी आज काल दे जबाने सुन जनते दे निशाने आज काल दे जबाने सुन जनते दे निशाने आज काल दे जबाने बीबी दुश्मना ते हर साद नाल पल पल विच तोड़े ना तसल सल लानत करे मुसल सल पक्का ओ जन्नती है दरी जिंदाबाद थोड़ा पतला कर यार इसको जंती दी निशानी कैसी टॉप दी निशानी है इन्हें क्या लेना अच्छा नमाज शर्ते नमाज शर्ते नमाज बगैर गुजारा कोई नहीं नमाज बगैर निजात एक कायनात दा बहुत बड़ा सच है कि जो कुछ भी हो रहा है ये नमाज दी वजह तो हो रहा है बोलो तो सही मेरे नाल ये सब कुछ इस दा बेस क्या है नमाज शेर सुनवा अगर नमाज नमाज होवे वाले छोटे छोटे नुस्खे ये इस्तेमाल च करो जन्नत ना मिले काजी दा गिरबान पकड़ लो ये वाला चैलेंज है नमाज जरूरी है साढ़े बारह इमाम चौदह मासूम पाई तल पाक इन्हें बगैर सारी नहीं निभदी एक छोटी जी गल करना चाहना इन्हें बाज लंघदा जट ने पर गाजी कहीं तू घट नहीं इन्हें बगैर सारी नहीं निभदी ना नहीं निभदी शर्त दा सामना चाहना जंती दी निशानी न सहना इना बाज लंग दा जट ने पर गाज कह तो घट ने इना बाज लंग दा जट ने पर गाज कह तो घट ने इना बाज लंग दा जट ने पर गाज कह तो घट ने ए वीर है प्यारा जैनब दा अल्लाह को झुकदा ना वे कहीं को न जब पहुंचावे एक अलम घर चलावे पक्का ओ जन्नती है हाय दरी जिंदा रहो सलामत रहो खुश रहो एक बिया कसीदा तब सुनवावा कसीदे तो चलते रहा संसारा मुहर्रम ये मैं अपने इलाके के अंदाज तक उतरे शेर सुनांदा पिया साडा सरायकी कल्चर साडी सकाफत दा एक छोटा जिहा अंदाज है उहदे च मैं तुहानू दो शेर सुनांदा पिया कदी ज़िक्र अली दा रुकना नहीं ओ कदी ज़िक्र अली दा रुकना नहीं ओ कदी ज़िक्र अली दा रुकना नहीं
سادشاہ کدی علام عباس دا جھکڑا نہیں، زندگی ہوئے رکنا نہیں جھکنا نہیں رکنا نہیں جھکنا نہیں ہے، کافیا چلسی ایک شیر سنوانا چاہنا، چنگیاں نہیں چھوڑ دیو عادتاں گندیاں، عادتاں گندیاں چنگیاں نہیں چھوڑ دیو عادتاں گندیاں، عادتاں گندیاں چنگیاں نہیں چھوڑ دیو، کیڑیاں عادتاں گندیاں، عادتاں گندیاں ماتم حسین اُتے لاوے تو پابندیاں، لاوے تو پابندیاں ماتم حسین اُتے لاوے تو پابندیاں، لاوے تو پابندیاں نہیں مکنا نہیں کدی علام عباس دا جھکنا ہے، اتنے خودی پسند کہ خودی کو پسند ہے، ہر گھر کی چھت پہ ہے عباس کا علم، غازی کے ہاتھ کٹ کے بھی کتنا بلند ہے، اچھا غازی کے ہاتھ کٹ کے بھی کتنے، غازی کے ہاتھ کٹ کے بھی کتنے بلند ہیں، ہاتھ ہے حیدر کے لال کے، کیسے بلند ہاتھ ہے حیدر کے لال کے، رکھا ہو جیسے عرش بری کو سنبھال کے، بچوں کے سڑا نہ لے، کتنے بلند ہاتھ ہیں ان بھائی دے کتے توں، میں کو یاد آ گیا، میں ان کو پورا سن ویسا، کتنے بلند ہاتھ ہیں حیدر کے لال کے، رکھا ہو جیسے عرش بری کو سنبھال کے، دنیا میں کوئی ایسی وفا کی مثال ہے، پیاسا کھڑا ہے مشک میں دریا کو ڈال کے، بچے ہو کے سڑا نہ لے، کتنے بلند ہاتھ ہیں حیدر کے لال کے، رکھا ہو جیسے عرش بری کو سنبھال کے، دنیا میں کوئی ایسی وفا کی مثال ہے، پیاسا کھڑا ہے مشک میں دریا کو ڈال کے، شیر خدا کا شیر ہے عباس خیر سے، عباس سے دو رشتے ہوئے ذوالجلال کے، تھوڑی زندگی ہوئے، گل میری کتنا ودی ہے کدی ذکر علی دا، بھول گئے ہو تو اگلی گل بھول ویندے ہو، پچھلی بھول ویندے ہو اگلی یاد رکھے دے ہو، مل گئے نعرہ حیدری، کدی ذکر علی دا رکنا نہیں ہے، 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 رکھڑا لو ایک ٹیپیکل سرائیکی لفظ استعمال کرنا ہے اپنے شعر وچ، میرا کافی ہے رکنا نہیں جھکنا نہیں مکنا نہیں، نبی نے تاج پوایا علی کو تاج پوایا، لوگاں کیا یا رسول اللہ کیوں پوایا ہی، کیوں تا لڑائی ہو دیئے، کیوں پوایا ہی کیوں پوایا ہی کیوں پوایا ہی، رسالت ماں فرمین اج دا اعلان میرا، جنہ جنہ سونے آئے، جنہ جنہ سونے آئے اج دا اعلان میرا، جنہ جنہ سونے آئے، جنہ جنہ سونے آئے اج دا اعلان میرا، جنہ جنہ سونے کیوں پوایا ہی، جنہ جنہ سونے آئے تاج پوشی کیتے ویر اپنا میں چونے آئے، اپنا میں چونے آئے تاج پوشی کیتے ویر اپنا میں چونے آئے، لفظ سمجھے او میرا تاج کا ہار دو جھکنا نہیں ہے کدی علام عباس دا، ڈھکنا
ਝੁਕਣਾ ਨਹੀਂ, ਸਜਣਾ ਨਹੀਂ, ਫੱਬਣਾ ਨਹੀਂ, ਉਹ ਜਿਹੀਆਂ ਸਿਰ ਹੀ ਨਹੀਂ ਜਿਹਦੇ 'ਚ ਕੋਈ ਇਸ ਦੁਨੀਆ 'ਤੇ ਅਲੀ ਤੋਂ ਸਿਵਾ ਜਿਹਦੇ ਉੱਤੇ ਨਬੀ ਦਾ ਤਾਜ ਸੱਜੇ। ਇਸ ਵਾਸਤੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਤਾਜ ਕਹੇ ਹੋਰ ਨੂੰ ਢੁਕਣਾ ਨਹੀਂ। ਰਦੀਫ ਦੇ ਨਾਲ ਹੈ ਸਾਡੇ ਸਰਾਇਕੀ ਦਾ ਲਫ਼ਜ਼। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਕੱਲ ਕੋਲ ਵੱਲ ਨਵੇਂ ਕਸੀਦਿਆਂ ਨਾਲ ਇਬਤਦਾ ਕਰਸਾਂ। ਮਸਾਇਬ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਦਰਦ ਦੀਆਂ ਰਾਤੀਂ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਕਿ ਖੜਾ ਲਿਆਓ। ਇਹਨਾਂ ਰਾਤੀਂ ਔਰ ਇਹਨਾਂ ਦਿਨਾਂ 'ਚ ਜ਼ਾਕਰੀ ਦੀ ਮੁਹਤਾਜ ਨਹੀਂ ਉਹ ਅੱਖ ਜਿਹਦੇ 'ਚ ਹੁਸੈਨ ਦੀ ਕਬਰ ਹੈ। ਤੁਸਾਂ ਅਗਰ ਰੋਵਣ ਦਾ ਮੂਡ ਹੋਵੇ ਤਾਂ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਵੀ ਰੋ ਸਕਦੇ ਹੋ। ਰੋਵਣ ਦਾ ਦਿਲ ਹੋਵੇ ਤਾਂ ਆਪਣੀ ਧੀ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਕੇ ਵੀ ਰੋ ਸਕਦੇ ਹੋ। ਰੋਵਣ ਦਾ ਦਿਲ ਹੋਵੇ ਤਾਂ ਕਈ ਰਸ਼ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਖੜ ਕੇ ਰੋ ਸਕਦੇ ਹੋ। ਇਹਦੀ ਜ਼ਾਕਰੀ ਦੇ ਮੁਹਤਾਜ ਨਹੀਂ ਇਹ ਦਿਨ ਕਿ ਜ਼ਾਕਿਰ ਪੜ੍ਹੇ ਤੇ ਤੁਸੀਂ ਰੋਵੋ। ਸ਼ਰਤ ਇਹ ਹੈ ਕਿ ਹੁਸੈਨ ਦੀ ਕਬਰ ਹੋਵੇ ਦਿਲ 'ਚ। ਵਤਨ ਬਹੁਤ ਪਿਆਰੇ ਹੋਣੇ, ਵਤਨ ਗਰੀਬ ਦਾ ਹੋਵੇ, ਵਤਨ ਅਮੀਰ ਦਾ ਹੋਵੇ। ਵਤਨ ਦੀ ਕਦਰ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛ ਜਿਹੜੇ ਵਤਨ ਤੋਂ ਬੇਵਤਨ ਹੈ। ਜਿੰਦਰਾ ਉਹਨੂੰ ਵੈਣ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ। ਨਾਨੇ ਦੇ ਰੋਦੇ ਤੇ ਆਏ ਏ ਆਦੇ ਨਾਨਾ, ਓ ਮੇਰਾ ਕਰੀਮ ਨਾਨਾ, ਮੈਂ ਉਹ ਸੈਨਾ ਜੇ ਕੋਈ ਦੜਿਆਲੇ ਨਾਨਾ ਈ ਦਲੜੀ ਜਿਹਦੀ ਸਵਾਰੀ ਬਣਦਾ ਹਾਵੇ। ਨਾਨਾ ਮੈਂ ਵਤਨ ਪਿਆ ਛੁੜੇ ਨਾ ਨਹੀਂ ਟਿੱਕਣ ਲੈਂਦੇ। ਨਾਨਾ ਗਰਮੀ ਦਾ ਮੌਸਮ ਏ ਜ਼ੈਨਬ ਮੇਰੇ ਨਾਲ, ਨਾਨਾ ਦੀਆ ਨਾਲ ਬੇੜੀ ਨਾਲ, ਕੋਈ ਨਹੀਂ ਨਾਨਾ ਜ਼ੈਨਬ ਵਾਲਾ ਸੀਆ, ਜਦਾ ਵਾਲਾ ਵੇ ਉਹਦੇ ਹੱਥਾਂ ਉੱਤੇ ਰੱਸੀਆਂ ਦੇ ਨਿਸ਼ਾਨ ਵੇਖੇ। ਨਾਨੇ ਦੇ ਰੋਜ਼ੇ ਤੋਂ ਟੁਰੀ ਆਏ ਬਿਸਮਿਲਾ। ਰੋਵਣ ਦਾ ਮਿਜ਼ਾਜ ਬੜਾ, ਮੈਂ ਤਾਂ ਗੁਰੂ ਵੈਣ ਸੁਣਵਾਵਾਂ। ਰਾਜ ਰੁਨੀਆਂ ਨੀ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ, ਆਦੇ ਅੰਮਾ ਉਹ ਮੇਰੇ ਪਾਸੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਟੁਰ ਵੰਜਣ ਵਾਲੀ ਅੰਮਾ, ਮੇਰਾ ਅਖੀਰਲਾ ਸਲਾਮ ਹੋਵੀ ਅੰਮਾ। ਮੈਂ ਉਹ ਸੈਨਾ ਜਿਹਦਾ ਇੱਕ ਵਾਲ ਤਰੁੱਟ ਪਵਿਆ ਸਾਰਾ ਸਾਰਾ ਨੀ ਰੋਵਿਆ ਅੰਮਾ, ਮੈਂ ਟੁਰਿਆ ਵੈਨਾ ਅੰਮਾ ਅੰਮਾ, ਦੁਆ ਮੰਗੀ ਸ਼ਾਲ ਅਕਬਰ ਦੇ ਸੀਨੇ ਤੂੰ ਪਰਛੀ ਛੇਕ ਗਿਨਾ ਅੰਮਾ, ਦੁਆ ਮੰਗੀ
शला असगर दी कबर बना घिना जिंदगी होगी सैयदा दैत को आखरी वेले ओ मिलन आया आया करार सवाले सैयदा दे मैं कुमाफ करे तेरिया नोहा दिया गिदी वैना सफा जियो सैयदा दा एक दी बीमार की काई वैना उंदा रखे आप ख्याले सैयदा दे तू मा जो है ते कुंड सने आया वो मेरा वतन ते वल्ला जियो जिंदगी होगी जात पुरे आए देखना ले उन भिरा दी मजार ते आए अजन मजार ते नहीं पहुंचिया कोई जो वेला गरीब को याद आए हक्कल मार के याद आए कबर तू बहरा मैं को गल ना ला मैं गरीब हो गया मैं तू नाने दी उम्मत वतन पई छोड़े दिए मेरा बचिया कोई नहीं और मेरा हसन वीर गर्मी ना मौसम में मैं वतन पिया छोड़े ना मेरे नाल धीया नालिन मेरे भेणी नालिन हसन वीर मैं वलना कोई नहीं मेरी धी सुगरा दी पारा तो भी तो को कासिम दी तरह प्यार करे मेरी बीमार धीए रोमन वालियों हसन वीरान अलविदा करके नानी उम्मे सलमा दे कोल आए बीबिया दी किन तैयारियां कीती खड़ा है मेरा परदेसी बचड़ा सैयदा दा नानी सफर इरादा है बीबिया दी हुसैन न वन सैयदा दा नानी वंजना जरूर है बीबिया दी हुसैन जे जरूर वंजना तबिया हर पासे वंज लेकिन इराक न वन सैयदा दा नानी वंजना इराक है बीबिया दी तेरे नाने मैं कुआ किया हा जनरल हुसैन इराक वंजना है वत नहीं वलना मैं ना वंजन देंदी सैयदा दा नानी वंजना जरूर है बीबिया दी हुसैन जरूर वंजना ही हा नानी नानी ते को ओ जा दिखावा जिथा मैं कुस वंजना है हा मेरा सोना बचड़ा सैयदा दा नानी मेरे इन दो अंगली दे दरमियान देख अल्लाह जानदा है शियां मेरी सैन ने डिठा है जंग दा मैदान है तलवारा चमक दियो यो नजर आई है एक जवान है जेड़ा भई दे घोड़े तो लहना नजर आया है बीबी आदि हुसैन कौन जवान है जेदे बाजू ही कोई नहीं सैयदा दा नानी गौर ना लेख वल मुंह ते मातम करके आ दिए एता अब्बास है वल डिठा अकबर दे सीने च बरछी लगदी नजर आई है वल डिठा असगर दे गल च त्रै फल्ला तीर लगदा नजर आया है बीबी आदि हुसैन तू नजर नहीं पिया आंदा सैयदा दे नानी हुण गौर ना देख बीबी डिठा एक झिकी जाए जिता हुसैन कल्ला पिया मरींदा है बीबी आदि हुसैन तू ता कल्ला पिया मरींदा है सैयदा दे नानी मैं ऊ वेले शहीद होवणा है जेड़े वेले मेरे बचावण वाला कोई नहीं होवणा रजुनियन अली दिया धिया खड़ा लियो कोई मजदूर घर दे जंदरे पई मरेंदी है कोई मजदूर बाल पई सबले दिए कोई मजदूर वैण करके खड़ी आ दिए वैण करके आ दिए नाने दा शहर सादा आखरी सलाम मोमन वाले मोमना एक मक्की दी औरत रिवायत करे दिए आ दिए ना होवे ना मेरिया अखी जय हुसैन को मदीने चु टुरदा दिखे औरत आ दिए ना होवे ना मेरिया अखी जय हुसैन को मदीने चुटुरदा दिखे ये औरत आदि मैं मदीना मोहम्मद दे ज़ियारत वास्ते गई
میں ونج کے ڈٹھا ہے کئی عورتاں تے مرداں دے ٹولے جڑے روح دے بندے بنو ہاشم دے محلے تو ٹورے رہنن میں ون کے پوچھے مائیاں کیڑے پاسے او عورت آ دیئے تیرے پتہ نہیں تیرے علم وچ نہیں سارے سردار وطن چھوڑی رہنن عورت آ دیئے میں رکھیا دیکھا تا صحیح جو شریف وطن تو ٹور دے کی رہن عورت آ دیئے میں آ کے نٹھے کئی کناتاں لگیوں ہوئیں اٹھن اٹھن تے محملن محملن تے پردے بڑے ہوئیں ایک جوان ہے جن دے سر تے سونی دستار بدھی ہوئی ہے جن دی کالی ریشے کرسی تے بیٹھے ایک رومال ہنجواں نال پسویندے بیا چیندے او پسویندے بیا چیندے عورت آدھی ایک ہور جوان ڈٹھے جڑا پتھراں دی جھولی بھری ودے تے آدھا ودے پرندیاں پروازاں چھوڑ دے وہ اج او بہر پیاں دی اے جے دی ماں دا جنازہ رات کو چویا ہا دیاں دے پردے ہونی ہر کوئی روسی اتنا جینا جتنا جتنا نصیب اے میرا کم ہے تے کو ذکر حسین سنواواں میں تے کو حسین دی تیاری پیا سنویندا عورت آدھی اے کوئی دروازہ کھلیا اے ایک بی بی باہر آئی اے جڑی ایک قدم چہندی اے ترے دفعہ پچھو مڑ کے لے دیے ول بیا قدم چہندی اے ترے دفعہ پچھو مڑ کے لے دیے میں ایک مائی تو پوچھے اے مائی اے مستور کون اے عورت رو کے آ دیے اے حسن دی بیوہ اے بارہ سال رنڈے پا کٹن والی مستور اے قاسم دی ماں اے تیرے دیاں دے پردے سلامت ہوئے عورت آ دیے اون تو بعد میں نٹھے عباس دی زوجہ آئیے عورت آ دیئے تھوڑی دیر تو بعد ایک دروازہ کھلے آئے ایک مستور بہر آئیے جیدہ پردہ پیران دا تواف ودا کریں دے جیڑی ایک قدم چہن دیئے زمین حلوے دیئے اون مستور دی ٹور تو لگ دا ہا این بی بی کو ٹورن دا نا نہیں آدھا میں کھڑا لیا ہوں عورت روایت کریں دیئے ہر بی بی آدھی رہیے کوئی اینی شریف بیبیاں ہیں جی میں او کرسی والا جوان آدھر ہی ہے انہیں سوار ہو دیا رہی ہیں مستور آدھئے جڑے ویلے اے بی بی آئیے نا اے مستور آئیے پہلے بھی مستوراں آن دیا رہی ہیں او جوان اپنی اپنی جاتے بیٹھے رہن لیکن جڑے ویلے اے بی بی آئیے او کرسی والا جوان کھڑا ہو گیا ہے او کالی ریش والا جوان کھڑا ہو گیا ہے اپنی چادر لہا کے سورج دے پاسے دیکھ کے آدھے سورج آ چھپ ونج اج میری بھین بہر پی آدھی ہے زندگی ہوئے تواڈی آدھے او بی بی دے آون دی دیر آئی ہر جوان کھڑا ہو گئی ہے اکبر آدھے میں سوار کراواں نبی آدھی نہیں اکبر میں تیرے کو سوار نہیں ہوں دی قاسم آدھے پھپھی میں سوار کراواں نبی آدھی قاسم میں تیرے کو سوار نہیں ہوں دی غازی اگواد کے آدھے اجازت ہوئے تو نوکر سوار کراوے بی بی آدھی غازی میں تیرے کلوی سوار نہیں ہوں دی حسین آدھے بھیڑ مال دس کہ کو سننا بی بی آدھی جے سڑ سکدے تب میری ماں فضا کو سڑ میں کو آج وہ سوار کراوے جڑا شام اچ ونج لہاوے میرے سجاد کو سڑ میرے سفران بھائیوال کو سڑ رومن والے مومنوں میرے آقا دی آواز آئیے زینبین رباب نہیں آئی بی بی آدھی تیار تہائی اللہ جانے کیوں نہیں آئی حسین آ کے دیکھے تو چھوٹا جیا بچہ چاہی کھڑی ہے کئی ویلے سجی دیوار نال متھا ونج لگ دے کئی ویلے کھبی دیوار نال متھا ونج لگ دے رو دی کھڑی ہے تے آدھی کھڑی ہے بھلا ہو گھر زہرا دا گوار ہے تیرے گھر چو ایک چادر چاہی وینیا سیدہ دے رباب نایا آونا تدا سدے ویا میریاں بیڑی تنا تھکے نا بی بی آدھی حسین لکس گروے تیرے سر تو آر دیوا سیدہ دے رباب والدیر کیوں کی تی ہولے ہولے آدھی ذرا دروازے تے دیکھ کون بیٹھی ہے سیدہ نے میری دی سورائے بی بی آدھی ترائے دفع گئیاں ول واپس آٹائیاں متا سورا دے دل چ خیال دوے آج میری سکی ماں جی دی ہویا بسم اللہ بسم اللہ
مزاج بنا میں تک عمر صاحب سن ویسا آج میری سکی مائی جی دیو اے میں کو چھوڑ کے نہ ونجیا سید درو باپ تو گھبرانا میں سورانا گہلی کرے نا تو ٹر ون رومنے تو میرے پاس رکھے میں تک سنگرا دا وچھوڑا سنواوا مولا تیری دیاں دے پردے سلامت رکھے حسین ٹرے بیمار دی بابے کواں دا رچھے جلدی دے نال ریت تو اٹھئے گرم گرم ریت تو اٹھئے چادر لہائی سی مچا کیا دی بسم اللہ اجی آیا وے سکینہ دا بابا بسم اللہ جی آیا وے کبرا دا بابا بسم اللہ جی آیا وے زینب دا ویر بسم اللہ جی آیا وے کلثوم دا ویر سیدہ دے سگرا اج کیویں بیٹھی بلینی ہے کئی ویلے آدی سکینہ دا بابا کئی ویلے آدی کبرا دا بابا او میری لائق بچڑی میں تیرا کچھ نہیں لگدا ہالوں نے آدی پیاریاں دیاں اوے آنی جڑیاں بابلاں تے سوار بابا میں وی پیاری ہوا میں کوئی نال کھن ونجیا زندگی ہوئی اچھا سگرا میری لائق بچڑی گھبرا نہیں ہاتھ لمبا کرنا میری سہن ہاتھ ودھائے آدھی بابا انہ مستوراں تو پچھنا لے کوئی نہیں چابیاں تو اوکو ڈیوی دیا نے جائے جندرے کھولنے ہوئے بابا میں جندرے نہیں کھولنے اچھا سگرا ہاتھ ودھا سگرا ہاتھ ودھائے میرے مولا نے چلی نہیں چابی رکھیے انہیں چابی دے پاسے دیکھ کے آدھی بھاوے تا اصغر ویر ہی چھوڑی وے دے بزرگ اندھا ایک جملہ تک سنوا مانگا کھڑا لے نیبی آدھی بابا بھاوے تا مانو باب چھوڑی وے دی بابا ہون میں گپک لگ گیا ہے میں بچنا کوئی نہیں لیکن بابا میرا ہوج دا سوال ہے جڑے ویلے میں مر ونجا میری قبر تے چار سجن نہ آوے سیدہ دے کیڑا کیڑا نہ آوی آدھی ہے بابا ایک تا میری قبر تے میرا چاچا غازی نہ آوے غازی دا نام آئے قدمہ تے آتھا ہے ہولے ہولے آدھے رشتے دارا نال جیڑ میں تو توڑا نوکر آدھی ہے بابا بھی ہے میری قبر تے اکبری نہ آوے بابا بھی ہے میری قبر تے میری مارو بابی نہ آوے اللہ جان دے وال ٹر پئیے غریب آدھے چوتھا نصیب نہیں آدھی ہے بابا سچ پوچھ دے چوتھا تو ہی نہ آوے زندگی ہوئی آدھی ہے بابا جے سچ پوچھ دے چوتھا تو ہی نہ آوے اولے غریب آدھے کوئی ولی نہ ولی حسین والنی بھی ولنا دوڑیے پیو دے گالچ مائی پا کیا دیے بابا او میرا کریم بابا پکیاں تیاریاں کی دیوین بابا نے راکلا خواب آیا ہے میں نے برکے کو بھا لگ گئی ہے بابا میں کو نانا نے راکلا خواب آیا ہے سیدہ نے کہنا رو کیا دیے خواب بھی چالے او بابا سائیں او نتھا اکبر کو پرنیدہ او جیڑا مکنا بدھائے میں نے ویرن نے او ریا تیرا نال چھٹیدہ بی بی آدھی اللہ چاد رہ گئی زندگی ہوئی یہ حال بابے کو نتے اچھا سگرا گھبرا نہیں سورا کوئی ایو جیہ طریقہ دس میں بھی ٹر ونجا تو بھی چپ کر ونجے آدھی بابا ای کر اے میری چادر اندیا چار تہ کر چا میرے اکھی تے پٹی چا بد میں کو دیوار نال کھڑا کر تو ٹر ونجے بابا میں تے کو ٹر دا نہ دیکھ سکدی اچھا سورا یک دم سورا نے ڈٹھے ایک جوان آندا نظر آئے نیدی آدھی بابا ای جوان کو سدے نا حسین اکبر کو سدی آئے اکبر آ بین دی گال سن اکبر بین کو لائے
اللہ جان دے کہ کڑا لیا بین بھیرا ٹرپ اکبر واپس آیا سورا ایو جی گل کیتی اکبر روندا روندا بابے دے کول آ کے قدمہ تے ہاتھ لگ کے آدے اے مالک پور مسافر دا او شالا ہوئی بخت زیادہ جے ناراض نہ تھیوے ایک عرض کرے نا اوہے دل اکبر دا اکبر دے تیری تری بھیڑی پیا نال کسور کیڑا ہے سورا دا او میرا دل یاد ہے نہ توڑے ہا سانگا بھیڑ زندگی ہوگی. اچھا اکبر میری مجبوری ہے حسین دے میری مجبوری ہے میں نہ گن کے وائی سکدا اکبر دے بابا کی نے مجبوری دسا وہ حسین دی مجبوری سن سو بابا سورا کو کیوں نہ گھنویندا سیدہ دے تو شکار محمد دی میری دی شکر میری ماں دی واسطے میرا جان بچنا وہ نہیں سگرا سفر دادی وہ کیویں ٹرسی وچ بازار دے تصویر میری زہرا دی اور امن والے مومنا حسین دی مجبوری سنیے زندگی آوی سیادہ نہیں باز دیا نا میں نہ جانی اکبر وہ نہیں سگرا سفر دینا دی اچھا کریم بابا تیری اپنی مرضی سب دفع حسین کی آئے ول دی سدے آئے ول حسین کی آئے ول دی سدے آئے ٹر پیا حسین سگرا سفر کر حسین ٹریا لیا دیے نانی ام سلمہ ڈاڈی ام البنین میری بینائی مک گئی ہے میں کو نظر کچھ نہیں آندا خیال میرے پاس رکھ میں تے کو مصائب کھڑا سنوے نا اما نانی اما میں کو درواز دیتے وانی بلا اے جیوے جیوے سواری یا لنگسر میں دعا کرے سا نانی میں کو بڑے درواز دیتے تھا وانی بلا میں کھڑا لے بڑے دروازے تے آ کے بہ گئی نال نانی ام سلمہ نال ڈاڈی ام البنین اولے اولے آبا نانی سگرا اور غازی پیا میں دی دعا دے ہاتھ بلند کر کیا دیے نا تنا بھی لکھیا دعا پئی کرے نیا شالا خیر نال میرے پھوپیاں کو گن ونجی میری پھوپی دی پارا تو بھی ہولے ہولے آواز آئیے سورا ہوں بابا پیا میں دئی آدیے جت پیر ہوئی اتا ہی خیر ہوئی لگ دیا رہی سواریاں کیو جی سواری لگی ہے جے سگرا دے دل تے خنجر چلائے ہولے ہولے آواز آئیے سگرا ہوں اکبر پیا میں دئی اللہ جان دے جڑی کمزور آئی جلدی دے نال اٹھی آدھی نانی اللہ دا ایک واری اکبر کو سر جا زندگی ہو گئی اور دیا دے پردے ہو نہیں اور مولا تیری دیا دے پردے سلامت رکھے اور مولا تے کو سلامت رکھے ہی ملے بیع کے روبن والا بی بی آدھی نانی جوان کو ایک واری سر جا اکبر آیا بی بی آدھی اللہ دنائی ایک واری گھوڑے تو لہیا اکبر آدھے میں جاننا تو میرے گالچ باہی چا پیسے میرے بابے کو انتظار ہے بی بی آدھی وعدہ کرے نیا تے کو دیر نہ کرے سا اکبر گھوڑے تو لتھا ہے بیرا کو آدھی بیٹی ہے شادی کرے سی بابا سیرے پیسیاں سگنا آدھی بیٹی ہے بابا سگن کرے سیا آدھی بابا گانا بدھے سیا
اکبر دیا ہلے ہلے ڈٹا اکبر تک سگرا کے بیٹھی کرے دیے اپنی چادر دا لڑ گل کے اکبر دیا بان نال بیٹھی بدے دیے اکبر دے کی بیٹھی کرے دیے ہلے ہلے دیے پلو بیٹھی بدے نیا اکبر تو تا ٹریا وے میں تیرے حصے دی بھیڑا میں پلو بیٹھی مدینیا اکبر دے ول مگ کے مگنیے آدھی میرے نالا ایک جگہ تے گن گئی ہے چادر دے نال سب زمین صاف کر کے رو کے آدھی جے ٹریا وے نئے تا بھیڑ دی گال من اکبر دے حکم کر ہولے ہولے آدھی جے نئے گھن وے دا اتلا دے پیرے او میں پیرے چوم دی راسا او سمجھ کے تلیا او رسول دیا میں روز طواف زندگی ہوگی زندگی ہوگی گھبراوے نا ہن میں ایک وینڈ کرنا ہے اور مجلس چھوڑ دے سا تک حسین دا دکھا وینڈ سنوا وا آؤ اکبر دے سگڑا میرا آخرلا سلام ہوئی اس تو بعد میرے مولا حسین ٹردا ٹردا آیا ہے اکبر دیر کیوں کیتی ہے اکبر دے بابا میں کوئی سگڑا نہیں آن دے دی بابا کوئی صورت سگڑا نال ٹر پوے حسین دے میری مجبوری ہے سگڑا نال نہیں وہ سکتی آجی بابا آخری منت کرا آخری منت کرا حسین دے حکم کر رو کیا دیے ہن آنکھیں بند سہارا مانے سورا دی منت تیکوں کوئی تکلیف نہ دے سا رو کیا دیے میں کو شوق ویر دی شادی دا او میں پیدل ٹر دی ویسا بی بی آدھی ہے میں ویر اکبر دی بنری کو او ون توفے پیش کرے سا سگرا دیے میری بیماری تھی ختم ویسی جد ویر دا پلو میں بدھے سا انگلے حسین دی کچھ آئے پیشانی چمیے ایک وین سنوا وا حسین آئے ہوئے رب دے حوالے دی سو گیرا ہوئے رب دے حوالے دی سو گیرا ہوئے رب دے حوالے دی سو گیرا جھٹ سبر دے نالنی پاچھانے اور رج کے نے مکان سیدہ دے ہوئے رب دے حوالے دی سو گیرا جھٹ سبر دے نالنی پاچھانے کر کے لگڑے گھر چپ کر کے لگڑے گھر میں نے بچڑی تاک والا چارے جی پیو دے پاسے ڈٹھے والا سمال دے پاسے لے کے آ دیے شالا خیر ہوئے تے بیڑے کیتا سن اجڑی دے ویڑے شالا خیر ہوئے تے بیڑے کو کیتا سن اجڑی دے کئی من دل تے خط لکھ کے توڑے کئی من دل تے خط لکھ کے بیمار دا من پر چاچ آدھیے بابا کوئی واپسی دی تاریخ نصیب نیا اولے اسے روکیا دے جنان دیدہ ڈھل پو اتو سختی آدھاری چل پو جنان دیدہ سمجھے اکبر نہیں بچے دا بس سمجھے اکبر نہیں بچے دا پلو بدن دی تاگلا چھوڑے دعا منگو من سے باگ